پاک پیغمبر بسا اوقات سیدہ ام ایمن رضی اللہ تعالی عنہا ایک بوڑھی عورت سی انہاں دے گھر تشریف لے جایا کردے سی اور اے اما جان نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت کریا کردیاں سی۔ پاک پیغمبر نے سیدہ ام ایمن دے بعد اے بھی فرمایا، آقا فرماندے نے میری ماں آمنہ تو بعد اگر کوئی میری ماں ہے تے او سیدہ ام ایمن رضی اللہ تعالی عنہا۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دن سیدہ ام ایمن دے گھر تشریف لے گئے تے سیدہ ام ایمن نے آٹے نو چھان کے میرے نبی واسطے روٹی پکانے دا ارادہ کیتا۔ آقا فرماندے نے اما جی اے کی پہ کر دے ہو؟ فرمان لگیاں کہ اج میں تواڈے واسطے آٹا چھان کے تے اینو تواڈے واسطے کھانا تیار کرن لگیاں، بڑی لذیذ تے مزیدار ایدی روٹی بن دیئے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے ام ایمن اس چھان نو دوبارہ اس آٹے دے اندر شامل کر دے ہو کیونکہ میں اللہ دا نبی تکلفات تو مبرہ ہاں۔ او یارو غور تے کرو نا میرے نبی دی زندگی تے، اللہ اکبر کبیرہ، کیڑا ساڈا گھر ہے جتھے آٹا چھان کے استعمال نہیں ہوندا، لیکن میرا نبی تے اتنا بھی تکلف دی اجازت نہیں دیندا۔ اللہ اکبر کبیرہ، خود نبی علیہ الصلوۃ والسلام دے اپنے گھر دی کی کیفیت سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ مہینوں گزر جاندے، مہینہ گزر جاندا، ساڈے گھر دے اندر اگ نہیں سی جلیا کردی، کھجور تے پانی دے نال ہی اسی گزارا کریا کردے سی۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی دی اپنی کیفیت کی ہے حضرات۔ نبی علیہ الصلوۃ والسلام دا جو بستر ہے نا، بستر بچھونا جو میرے نبی دا ہے اے چمڑے دا ہے اور اے دے اندر روئی دی جگہ تے کھجور دے پتے پرے ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ، نبی علیہ الصلوۃ والسلام جدوں سو کے اٹھ دے نے میرے نبی دے جسم مبارک تے اے نشانات پڑ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، صحابہ کہن لگے اے اللہ دے پاک پیغمبر جی اگر تسی سانو اجازت دے دیو تے اسی تواڈے واسطے کوئی بہترین نرم جہا بستر تیار کر دئیے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ، میرا اس دنیا تے دنیا دے مال دے نال کی تعلق ہے؟ آقا فرماندے نے میری مثال تو ایک مسافر دی طرح ہے جو تھوڑی دیر کسے درخت دے سائے دے نیچے آرام کردا ہے اور پھر اپنا رختے سفر باندھ لیندا ہے۔ اللہ اکبر کبیرہ، آقا فرماندے نے کہ مینوں انہاں تکلفات دی ضرورت کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، حضرات ہن ذرا سی اپنے معاشرے تے بھی نظر دوڑائیے۔ اللہ دی قسم اٹھا کے اللہ کہ آج ساڈے معاشرے دے اندر جو سب تو نچلے طبقے دے لوگ نے شاید کہ اے بھی اس وقت دے بادشاہاں نالوں اچھی زندگی گزار رہے ہون۔